ہن ویکھ کڈا مگ بھریا وا۔ اسیں ادھی رات دے جاگدے آں، ہن نیند اکھاں کھلنیاں۔ کلو چاہ پیئے کوئی۔ کلو چاہ پیئے۔ بارش ہی ہون ڈئی اے۔ میں تاں نا ڈیلی بارش آئی کرے کہ ٹھنڈے ٹھنڈے ماحول چ بندہ کم کردا رہندا سارا دن۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ آہ جیہڑے پیپ آ نا، ایہہ آپاں نالاں اودھر لا دینے تے بانس کڈھ کے ایتھے لا دینے۔ بڑا سوہنا ویو آ رہیا وا۔ باغ آ سائیڈ تے، تے سائیڈ تے لگے تل۔ تے ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی اج the routine. تے ولاگ پورا دیکھیو، انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ تے بارش بڑی زیادہ ہوندی پئی آ، رات 4 وجے، 3:30 وجے ہنیری آئی بڑی تباہی والی۔ تے اپنے اکثر ایریا دے وچ چیچہ وطنی، ساہیوال، فیر اس توں بعد کمالیہ، ارد گرد کافی زیادہ جیہڑا اے نا بارش نے زور پھڑیا سی رات 3:30 وجے، 3:30، 4 وجے، جیہڑا مینہ اے نا زوراں دے وچ سی۔ پہلاں ہنیری آئی آ رج ریجھ نال، فیر اس توں بعد بارش آ گئی اے۔ وسیم نے اکو واری آ کے ٹھایا، کہندا، "چودھری، ہنیری آ گئی اے۔" ہنیری دے وچ تے میں اٹھ گیا سی، ہنیری دے وچ میں اٹھ گیا سی۔ اس توں بعد وسیم آیا، وسیم نے آؤندے ہی آ کے کہیا وی آپاں دانے جیہڑے آ گھرے پئے سارے نا اندر رکھ دئیے بھر کے گٹوآں دے وچ، مینہ دا کوئی پتا نہیں، ہنیری سی اس ٹائم۔ میں سیم نوں ٹھایا، اسیں تنے جنیاں نے نا تقریباً 25-30 منٹاں دے وچ گٹو گٹو بھر کے اندر رکھے سارے۔ مطلب اندر اسیں توڑے رکھدے پئے سی جدوں مینہ شروع ہو گیا سی۔ جھٹی لگی چنگی 10-15 منٹ ریجھ والی ستھری جیہی۔ فیر سیم ہونے باہر بھجے، آ کے امبرانی نوں اندر ڈکیا، کینڈی نوں، چارلی نوں، ساریاں نوں۔ تے آہ ہن ویکھ کڈا مگ بھریا وا۔ اسیں ادھی رات دے جاگدے آں، ہن نیند اکھاں کھلنیاں۔ کلو چاہ پیئے کوئی۔ کلو چاہ پیئے۔ اوئے۔ اوہ لگا ہویا۔ پہلاں مینہ پیندا رہیا۔ اسیں آ گئے باہر۔ ایمبر وی بھج گئی، کینڈی وی، اینی سپیڈ ہی بہت سی مینہ دی، واچھڑ سی نا۔ تے بعد چ رک گیا عین۔ ہن اوہ صبح دی کن من ہوندی اے ایداں دی۔ ایہہ کن من ہٹن نہیں ڈئی، اسیں کہیا سی۔ ایہہ رچن والا مینہ ہوندا وا۔ ہیں؟ ایہہ رچن والا۔ ہاں۔ مطلب ایہہ زمین چ وس جاندا، گارا چکڑ جیہا ہو جاندا، پانی نہیں کھڑوندا ہوندا ایہہ۔ اوہ وے لوکی تے ایہناں نوں پتا وی کن من آ، پٹھے اوہ وڈھی جاندے، اوہ وی لوکی ہور چل گئے پٹھے لین۔ سارے پٹھے وڈھن لگے ہوئے آ۔ اصل دے وچ نا بارش دا کوئی اتا پتا ہی نہیں سی۔ گوگل تے شو ہی نہیں سی ہو رہیا کہ مینہ پینا وا۔ ویدر وچ میں ویکھیا جدوں ہنیری آئی نا، صاف سی موسم۔ میں جدوں ویدر ویکھیا وا، ہنیری آئی آ زوراں دے وچ، میں اودوں ویکھیا، میں کہیا مینہ مونہ تے نہیں ہیگا، ٹھیک اے، تے مینہ کوئی نہیں سی۔ تے بس جھڑ جیہا سی نظر آ رہیا وی صبح دن دے وچ جھڑ آ، لیکن آہ ویکھ لو، رب دے کم آ جی ایہہ۔ ویدر وودر والے جیہڑے گوگل والے کچھ نہیں کر سکدے۔ ویکھ کے دس دیندے۔ ایہہ ایویں رولا پایا نا، ساڈے ورگے ہی آ وی۔ بارش کر کے ہلے تک بھولو وی کوئی نہیں آیا، کیونکہ اوہ گیا ہویا سی رات دا تے ہلے نہیں آیا۔ مینہ بڑا تیز سی تاں کر کے۔ تے ہن کم شم اپنے کافی زیادہ اج رہندے آ۔ چونا اپنا اوہ پیا وا باہر ہی بھجیا ہویا، تے چونا مارنا سی، اسیں رنگ مارنا سی، واہوا سارے کم سی۔ آہ مینہ کر کے وچے رہ گیا۔ مینہ دے کر کے اج مال دے نے نبڑنا، نہیں تے ایس ٹائم تاں ایہنوں پٹھے آ جاندے آ۔ ایس ٹائم تاں ایہنوں پٹھے آ جاندے آ۔ وسیم اوہ ماشاءاللہ بیٹھا وا پٹھے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اج مینہ کنیا جیہڑا ایداں دا کن من نا، پٹھیاں والیاں واسطے تے ٹائٹ آ نا۔ ٹائٹ نہیں گا، عذاب آ۔ عذاب ہوندا، مینہ پیا وی پانی کھڑا۔ کن من ہوئی جاندی، ٹھنڈا موسم، وڈھی جاندے اگلے سپیڈ نال۔ توں چاہ پی لے، جیہڑی کلو کی پھڑی آ۔ کلو پیاں، اکھاں کھلاں گیاں، کم شم فیر کرنے نیں۔ آ جا باہر۔ چل رہن دے، آ جاؤگا آپے، چھوڑ دے، بس بوہا کھلا چھڈ دے۔ آپاں ٹریکٹر کڈھ لئیے۔ چل وسیم، مینہ ہو گیا چالو۔ دھیان نال۔ اوہ آ گیا۔ چلو، چلو، چلو۔ لو جی، ریڑا پے گیا۔ چل، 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 چل۔ پٹھے لے آئیے چک کے۔ ہاں، ایہہ کردا واں۔ ایتھے تے گند فیر پینا، اگلے دن فیر مٹی پائی اے، فیر اوہی کم۔ لدو بئی پٹھے۔ بھائی لدی جاندے آں، ہن اسیں کی ویہلے کھڑے آں؟ لدو، لدو فیر۔ آہ بارش ہون ڈئی آ، اینا سوہنا موسم بنیا اج۔ ایہہ موسم سوہنا تاں پتا نہیں گا، بارش ہی ہون ڈئی اے۔ میں تاں نا ڈیلی بارش آئی کرے کہ ٹھنڈے ٹھنڈے ماحول چ بندہ کم کردا رہندا سارا دن۔ پر جیہڑا کم مینہ دے وچ نہ ہوندا ہووے، اوہدا کی کریے؟ اوہدا؟ ہاں۔ اوہدا۔ رات نوں کر لوے بندہ۔ آہو۔ لے۔ رات نوں کیتا ای سی۔ فیر دن نوں کم کیتی جائے، رات نوں کیتی جائے، سونا کدوں؟ ہیں؟ سونا کدوں؟ ہیلو۔ ہاں۔ راتیں کیتا ای رجے نیں۔ ہاں، نھیری وچ ٹھنڈ لگن لگ پئی۔ نھیری دے وچ دانے اکٹھے۔ مینہہ آ گیا تے اودھروں اسیں دانے سٹن ڈئے آں چک چک کے۔ بڑا راتیں کم سی۔ سپیڈ پھڑی عین۔ فیر وی اسیں دانے پا لیا سی تے رہ گئے تقریباً اک گٹو رہ گیا سی، اوہ تھلے اکٹھے کرن والے، تے اوہ ساڈے کول ہوئے نئیں اکٹھے۔ بارش اتوں اتوں پھوڑے نال کر لیا، بوکر والے رہ گئے سو کوئی نئیں۔ آ بوکر والے رہ گئے سی، آہو، جھاڑو والے۔ جھاڑو، بوکر، مانجھا۔ آ چاچو نے پٹھے وڈھے آ کھلار کھلار کے بھائی۔ تہانوں لگدا ہونا پٹھے آ ای آ، ہنا؟ ہیں؟ لگدا ہونا پٹھے آ ای وڈھے آ۔ نئیں، بھائی صاحب، ایدھر ویکھو۔ بہت وڈھے پئے آ، دیکھو۔ پٹھے تے وڈھے پئے آ، شکر آ رب دا۔ آہ ویکھو، باقی سارے آہ وڈھے آ۔ لو جی۔ ایہہ لدی اے۔ پٹھے چک لئیے اک واری۔ میں کہیا جی پٹھے ٹائمو ٹائم چکا کے پائیے، مال نا بھکھا وا۔ تے نال ایمبر رانی وی ہلے بھکھی آ، ہن گھاہ وی نئیں وڈھ سکدے کیونکہ نا آہ جیہڑا گھاہ وا کھبل جیہا۔ ایمبر نے کھا لینا، ٹھنڈا موسم، چری کھا لوگی اج۔ وڈھ نئیں سکدے، مطلب نا اوہ تھلوں مٹی آ جاندی اے، تاں کر کے۔ چلو۔ اللہ رکھے خیر سوکھ، ایہنوں اک واری لد کے پراپرلی فیر کتردے آں جا کے تے فیر مال نوں پاؤندے آں۔ اج کم ایہی رہنا مینوں لگدا زیادہ، ہور کم ہونا کوئی نئیں۔ جلدی نبیڑیے اج۔ ہاں، چھیتی چھیتی نبیڑ لئیے۔ مینہہ ہولی ہولی نا ہوئی جاندا تیز، کن من رکدی نئیں پئی پچھلے 1.5-2 گھنٹے توں۔ بدل ای بدل اتے آ، ویکھو نا، آہ چیک کرو۔ آؤن دے۔ آؤن دے، آؤن دے۔ چلو بئی، لد لیا، ریڑھا فل لدیا گیا بئی۔ ٹھنڈی ساگری باڑ پلان صدر کچہری سکول والے۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو آپ چلو یار، کن من رکن نئیں دئی، چیک کرو نا ایدھر۔ چلو بھئی، چلو۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ جنا مرضی صفا کر لو، صاف کر لو، ایہہ ہونا ای ہونا۔ کہندے جی ٹریکٹر مڑنا نئیں، گارا وا، پھس جانا۔ تے لگ پئے ہتھ نال ای موڑن، جتیاں لاہ لیاں تے چلو بئی۔ اٹ لا اوتھے پچھے۔ اٹ لا، اٹ۔ بھج گیا اوہ، تاتیاں رکھ دے۔ لے۔ جتی لاہ دے، ڈگ پینا توں۔ او لے۔ چلو۔ گھماؤ، گھماؤ، لا دیو زور اج۔ اوہ اوتھے کھڈا بابا بھیڑا۔ جان دو، جان دو، جان دو۔ ایسا سائیکو آ، ہتھ لپڑ جوے ماڑا جیہا، ہتھ دھوتی جاندا۔ اگلے پاسے۔ پیر دھوتی جاندا وا۔ سوٹ لپڑ گیا، جھٹ پئی اوہ سوٹ بدل لے گا یا اوہنوں پانی لا کے صاف کرن لگ جائے۔ کی جداں دے تھاں تے رہندے آ۔ بس، چل تک۔ بھنجے نا ہتھ وی۔ لو جی، زور زور لا کے تے واپسی نہ کھچ لیو۔ لا تا ریڑھا اوکھا سوکھا بھائی، گارا ای بہت تھلے، پیر تھلے۔ ایمبر چھڈدا نا کھلا۔ جھٹ کی چھڈ دے نال وے۔ ایمبر دے واڑے چ پانی ہونا۔ ہاں، پانی تے ہونا وا ایتھے نا۔ نئیں، بلکہ پانی نئیں ہونا۔ کنا گارا، کنا گند وج گیا۔ ہاں، چیک کر۔ جدوں ہن مینہہ رکیا، ہر روز جدن اسیں سیٹ کردے، اودھروں مینہہ آ جاندا۔ قسمت ای خراب۔ چلو کوئی نئیں۔ لو جی، پٹھے گئے آ کترے۔ اوہ ہن ذرا پا لئیے۔ اچھا، کویلا فیر ہو گیا آپاں نوں۔ جنی مرضی کاہلی کر لو، جو مرضی کر لو۔ کویلا کاہدا بھائی؟ ہاں۔ صحیح ٹائم تے وڈھے گیا۔ لوکی اجے اوہ لے کے آئے آ ہن ٹرالی، اوہ چکدے پھردے آ، آپاں کتر کے ہن پاؤن ڈئے آں۔ لوکاں نے شامیں پاؤنے، آپاں ہن پا دینے آ۔ اج ٹھنڈا ہو جائے، کیہڑا اندر بنھنیاں وی کھڑیاں رہن، کھاندے رہن ساری دیہاڑی۔ ساریاں نوں اج ایہہ آ وی جدوں مرضی پا لئیے۔ جدوں مرضی، لیکن اسیں اسیں ٹائم نال کم ہور بڑے سہیڑے نا۔ ہاں۔ ایہہ وی رولا وا۔ اسیں اوہ وی کرنے ہوندے کیونکہ چل۔ چل، پہلے باہر۔ لو جی، پٹھے پُٹھے پائی جانے آں، ہن پا کے فیر ہونے آں پٹھیاں توں ویہلے۔ فیر اللہ رکھے خیر سکھ، کوئی نہ کوئی سہیڑدے آں ہور کم۔ اوہ کرنا وا، اسیں کہیا سی جیہڑا نا اوہ جالی جیہی تے آلے دوالے لائی آ، اوہدے وچ نا جیہڑی مٹی آ جتھے اچی نیویں، اوہدا تھوڑا لیول کڈھ دئیے۔ پہلاں اج دا ویسے پلان ایہی سی وی چونا کرنا سی، پر کلی مارنی سی، ہیں؟ موسم نہیں صحیح اجے۔ ہاں، کلی مارنی سی تے رنگ مارنا سی جالی نوں تے کھڈیاں دے بھولو نہیں نا۔ تے ایس کر کے تے اوہ ہن رب دیاں کرنیاں بھئی، جو رب نوں منظور۔ سویرے موسم صحیح ہویا، سوہنا ہویا تے سویرے مار لاں گے۔ دھپ نکلی تاں مارنا، فیر ای سکنا۔ دھپ نکلی تاں مارنا۔ اوہ بابے اگوں کھچو جیہڑے پٹھے۔ ہاں جی، ہاں۔ بھر بھر کے نا بھر کے کھرلیاں دے وچ۔ باقی جے تھڑ گیا تے وڈھ لاں گے دوبارہ۔ موسم سوہنا وا، ایہناں نے چک جانے سارے۔ گرمی گرمی ہے نہیں۔ چک، ایہہ چک کتھوں جانا، میں ایہناں دی عادت جاننا۔ لو جی، موسم بڑا زیادہ سوہنا وا۔ ہن جھڑ آ، مینہ مونہ کہ پیندا نہیں پیا تے تھاں ہیگا سی ایمبر دے اوتھے نا اصطبل دے وچ کافی زیادہ گلا تے کھڑوندی نہیں سی پئی چج نال۔ اسیں کہیا وی چلو تھاں بدل دئیے۔ ہیں ایمبر رانی، کدھر چلی ایں؟ آ گیا، آ گیا، آ گیا۔ وسیم لے آیا بھائی۔ چل۔ ایہہ پٹھیاں نالوں تاں کھبل وڈھنا اوکھا۔ کداں؟ تے بہت قیمتی، کیونکہ بچا کے وڈھنا پیندا، تھلوں مٹی نہ آوے۔ صاف صاف وڈھ کے لیایا۔ صاف صاف وڈھ کے لیاندا۔ تے آہ ہن ویکھ لو، تہاڈے سامنے پاؤن لگیا، دیسی کھانڈی۔ نہیں، نہیں، کھائے گی انشاءاللہ۔ نے کھائی جانا ہن۔ ہیں؟ برفی طرح کھانا ایہنے۔ برفی طرح، ہاں۔ نہیں، آہ میں نا، آہ صحیح کیتا نا وسیم؟ ہاں، صحیح۔ آہ کھرلی چک کے لیانتی اوتھوں۔ اسیں کہیا وی کھرلی ویسے وی تے اوتھے پئی آ فری، تے آپاں لیا کے ایتھے رکھ دیاں، جھڑ ہیگا، چلو سکون نال نا، سک پک کے تھاں تے سکون نال کھاندی رہوگی سوہنے بڑے طریقے دے نال۔ اتوں جگہ ماشاءاللہ بڑی سوہنی آ، ایہہ آ وی ایتھے سوہنی لگوگی کھڑی۔ حامی میرا پت، کھرلی دے وچ گھاہ پیا وا اودھر وی اصطبل چ، اوہ چک لیا۔ پا دیاں گے، ایہنوں کھا لین دیو۔ نہیں، نہیں، کھلا پاؤ ایہنوں۔ کھلا خراب ای ویسے کرنا ایہنے۔ خراب کیتی جانا، تھوڑا تھوڑا پا دیا کراں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، لو جی، ہن اسیں جیہڑا مین کم کر لیا، اسیں کرن کچھ لگے سی تے کر اسیں کچھ لیا۔ آہ جیہڑے پیپ نا، ایہہ آپاں نالاں اودھر لا دینے تے بانس کڈھ کے ایتھے لا دینے، کیونکہ پشو جیہڑے بنھے ایدھر نہیں آ سکدے، اوہ کھلے ٹپے ہوندے آ نوں۔ اوہ بھائی نا بانس وچوں توڑ کے آہ تھاں جیہڑی تہانوں نظر آ رہی، ایہدے وچوں دی وچھی نکل آؤندی آ تے نکل کے جاندی کتے نہیں گی، ڈائریکٹ صرف ایہناں پودیاں تے، آہ تھڑے تے، تے ایس ایہدے وچ وڑدی آ۔ تے ایہہ ساڈے واسطے ناقابل برداشت آ، کیونکہ وابا دناں تے لگے آں، اس کر کے ایہہ ہن چیز برداشت نہیں ہوندی۔ اسیں کہیا وی تھوڑی جیہی جتھے اینی محنت کیتی آ، تھوڑی جیہی ہور کر لئیے۔ ہاں۔ تے ویہلے ہیگے ہن، ٹھنڈا وا تے سگوں آہ جیہڑے نا بانس وڈے لاہ کے، آہ پیپ لاہ کے، آہ جیہڑے پیپ لگے ہوئے، دو آہ لگے آ، دو پرے لگے آ، تن، چار، پنج، ہاں، پنج تے ست پیپ آ۔ سو ستاں پیپاں نوں آپاں ایتھوں لاہ کے دوسرے پاسے لاؤنے آں تاکہ جیہڑا کم پکا ہو جاوے، پختہ کر لئیے نا۔ تیرے ول نوں تے آؤنا ای آؤنا ایہنے۔ لو جی، ایہہ کہندے وی اک نہیں آیا تے دوجا آ گیا۔ ہیں بئی، اک نہیں آیا تے دوجا آ گیا اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لو جی، فوجی آ گیا۔ ہاں۔ سنا کداں؟ ودھیا۔ فٹ آ، ایہدے پیراں نوں مسئلہ سی، ٹھیک ہو گئی؟ بس میں آرام نال پکی تے نا توری جانی، کچی تے ٹھیک رہندا جانور۔ ہاں، کچی تے واقعی جانور ٹھیک رہندا اے۔ موسم بڑا سوہنا سی اج۔ ہور۔ توں کہیا وی کڈھ لئی۔ کم خراب کرن ڈیا موسم دا گھوڑیاں۔ ہاں، گارا یار تلکدا ہے نا، جانور تلکدے ہیں۔ تلکی تے میں آرام نال توری میں۔ نہیں، ویسے ای آرام نال لیا ایہنوں۔ ایمبر، ہاں جی، جانا ای؟ گھاہ تے کھا لے۔ لو جی، سارے کھول لئے پیپ۔ دوپہرے اسیں ایہی اج کھولدے رہے تے مڑ کے نکلے دھپ واہوا ساری۔ گرمی جیویں اکو واری مینہ توں بعد مروڑ وجدا ہوندا، اوویں وجا تے اسیں جھٹ بہہ گئے۔ تے اس توں بعد پٹھے پُٹھے پا کے ہن دوبارہ شروع ہوئے آں۔ اودوں اویس آ گیا گھوڑی لے کے، 10 منٹ اوہ کول کھڑو گئے۔ اوہ کم واہوا لما ای ہو گیا۔ اودھروں فیر ایہہ نال نال سارے اسیں کھول لئے تے ہن لگے آں دوبارہ لاؤن۔ چار واری گاں ایتھوں نکلی آ دوبارہ فیر۔ تے ایڈے ہوائی یار ہوئے نا، یقین منو تے جاندی ڈائریکٹ پودیاں نوں آ، ہور کسے پاسے اوہنوں مینوں لگدا وی راہ ای نہیں پتا، ویکھیا ای نہیں اوہنے کوئی ہور شے۔ تے ہن نالاں لائی جانے، جیہڑی وڈی آ اوہ ایتھے اتے لا دینے۔ ایہہ وی کہندی آ وی مینوں کڈھ لؤ۔ تے ایہنوں کی دسیے وی اج ٹائم بہت شارٹ جیہا چلن ڈیا ساڈا۔ اج پھسے بڑے آں مینہ دے کرکے۔ اک تاں پہلاں صبح لیٹ ہو گیا، اس توں بعد دھپ نکلے، مروڑ وج گیا۔ تے ہن چھیتی چھیتی اسیں کہندے وی آہ لا لئیے۔ دانے ہلے تقریباً گٹو اک آ سیم اوتھے پیا گھرے، ٹھیک آ، اوہدے وچ، واہن، سوری، صحن چ۔ تے میرا بھرا نا اوہ بوکرا نا، نہیں، بوکرا نا نہیں، کوئی چیز ایسی پھڑیو کہ اوہ کچرا نہ اوہدے وچ آوے، ٹھیک آ۔ اوہ سوہنا بڑا اکٹھے کر کے گٹو چ پا دیو، ادھے گٹو توں بہتے آ جانے، ٹھیک آ۔ اوہ اکٹھے کر کے رکھو۔ تلی نال اکٹھے کر لیا جے، کنے کو ہونے دانے۔ آہو، تلی نال کر لیو۔ کیوں جٹو، سمجھ آ گئی آ؟ توں ایداں کر، توں جا، جا کے میرا ویر نا اکٹھے کر تلی نال۔ تلی نال ہوندے بھلا؟ تلی نال ای ہوندے آ، ہور کیہدے نال ہوندے؟ کسے ہور جنا کر۔ جیہدے نال وی مرضی کر، اکٹھے کر کے نا ڈھیری لا دے سوہنی بڑی، آ کے نا سیم پاؤندا وا گٹو چ۔ چل یار، اسیں لا لے۔ ایدھروں آ پہلے، کہ اودھروں کریے بنیے؟ میں کہندا ایدھروں بنھ لئیے، اودھر تے بچ جوگا۔ لو جی، چڑھ گیا ایمبر رانی تے۔ میں کہیا تھوڑی دیر رائیڈ کر لئیے، موسم بڑا سوہنا وا۔ تے چل چل، بس بس، ایویں نہ کملیا، کملی ہو جا کر۔ میں کہیا اک تے موسم سوہنا وا، دوسرا ایہہ آ وی ایہہ جیہڑا نا بولی جاندی سی، چل چل چل، شاباش، چل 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 چل، وی مینوں کڈھو، کیونکہ سویرے ایہنے لاڈی ویکھ لئی آئی، اس توں بعد ایہنوں کڈھیا نہیں۔ چل شاباش، چل چل چل۔ لو جی، شام چیک کرو، ایس ٹائم بڑا سوہنا ویو آ رہیا وا۔ باغ آ سائیڈ تے، تے سائیڈ تے لگے تل تے کچے کچے پائی آ۔ میں کہیا ٹائمو ٹائم نا ایہنوں لے کے گھرے چلیے۔ ڈیرے تھوڑی تھوڑی اڑی کردی سی، ڈیریاں چوں کڈھی تے پانی پونی واہوا کھڑا سی، تہانوں پتا مینہ پیا رات، تاں کر کے تے تھوڑا تھوڑا نا پانی توں جھکدی آ کلی۔ ہاں، لاڈی دے نال ہووے فیر تے نہیں جھکدی، فیر تے جاندی آ سمندر پار، جیہنوں مرضی لے جاؤ۔ چل چل ایمبر، چل چل، شاباش، تر کے ہو جا۔ لو جی، پہنچدے آں ڈیرے۔ لو بھئی، ہیں؟ ایدھروں گیا سدھا ڈیریاں توں، ڈیریاں توں ہوندے ہوئے ڈیریاں دے وچوں دی سیمے کے ہتھ کے جا کے رک گئی، فیر واڑی اندر، فیر سکون ہویا بی بی نوں، فیر اتریا، فیر اتر کے ماڑی توری، تور کے تے فیر اوہ اوتھے اگے پانی واہوا سارا کھڑا سی تے پانی ٹپا کے تے فیر چڑھیا تے فیر آئی اڈدی تے میریاں وکھیاں وجن لگ پئیاں، کیونکہ آئی آ دڑکی تے۔ دڑکی لا کے آئی آ، اوداں نہیں آئی، مٹھی تے آئی نہیں نا۔ اڑک ماردی آئی۔ ہیں؟ اڑک ماردی۔ ہاں۔ اوہ کلی بھج پیندی اودھروں این۔ نہیں، کلی اوہ ایتھوں وی بھجدی گئی آ۔ تے کٹی کٹی میں راہ دے وچ نہیں، مطلب کٹن توں مراد ایہہ آ وی میں نا ڈراؤنا نہیں، نہیں، میں ہتھ ماردا سی آ گدی تے، ٹھیک آ۔ ایہہ آ وی اوہدے نال نا ڈر جاندی سی تے تردی سی، جتھے ڈردی سی اوتھوں فیر دوبارہ ہوندی سدھی۔ ہاں بھئی ایمبر، اصلوں ای سر سٹتا۔ ہیں بھئی، پسینہ کڈھایا ای نہیں، سکون سکون نال تے آئی ویسے تے۔ مطلب اوداں بھجائی نہیں کسے دڑکی تے آئی آ، تھکی نہیں، نہ ایہہ تھکی نہ میں، بس وکھیاں وجن ڈئیاں۔ اتریا ہن، چڑھنا اتے؟ ہامی چڑھنا، آ جا۔ ہامی نہیں چڑھنا۔ ہاں، کھچاؤنیاں منڈے نے۔ ایہہ فوٹوآں دا شوق تینوں نت دا ای ہو گیا۔ ایہناں میرے لوکاں دی ایڈٹ کر کے گھل دیندے، میریاں گھلدے ای نہیں۔ نہیں، ہاں، کھڑوتی رہوگی۔ نہیں، نہیں۔ اچھا۔ آ جا، آ جا۔ نہیں، اوئے۔ کھڑی رکھنا فیر۔ آپے کھڑی رہنی ایہنے۔ کیا اوہ واحد بندہ وا جیہدے کولے گھوڑی مست ہو جاندی آ، ایہنوں لگدا وی اتے کوئی بیٹھا ای نہیں۔ ایہہ پیار نہیں ہیگا۔ اوہنوں لگدا ایہہ تردی نہیں، ایہنوں پتا ای نہیں وی ترنا کداں اے۔ کملیاں کو ترے گی۔ تور ہاں ماڑا جیہا۔ تور لے۔ دیکھ، ایہہ تے نا ایڈی ساؤ ہوندی نا سیم دے کولے تے، جیویں ایس توں ساؤ گھوڑی ہے ای دنیا تے کوئی نہیں۔ اچھا، اتے بہہ کے اندر واڑی آ۔ چل واڑے اک۔ واڑے جھوٹے لے لے، ہیں۔ اتر جا تے ایہدا نا کھول کھال دے سپاٹ سپوٹ، مڑ کے ایہنوں کپڑا کپڑا ماردے آں۔ تے جٹو پا ساریاں نوں میرا ویر دانے۔ اوہ وے کتھے پھردے آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ پکھ، پکھ، پکھ۔ آ تے ڈار نا ہنساں دی جیہڑی جوڑی آ۔ ایہہ ناراض ہو گئے آ۔ اوہ پرلی بتخ دے پیر نوں کی ہویا؟ آ دیکھیے نا، لنگ ماردی ہلکا ہلکا۔ ایہہ پھڑ کے نا چیک کریو رات نوں۔ سٹ، سٹ۔ اوہ وے پرے باہر پھردیاں، اوہناں نوں راہ نہیں لبھن ڈیا وی آؤنا کتھوں دی آ۔ ہیں؟ کوئی نئیں، تے آہ کینڈی نوں تے چارلی نوں وی باہر کڈھ، تے باہر کڈھ کے نا ذرا ایہناں نوں پاؤ۔ اوہ خرگوش ویکھ کتھے پھردا، اوہ ویکھ گیا۔ دانے دونے پے گئے ایدھر، ہن آ کے کھان گے سارے۔ اوہ پرلیاں نوں نا ہلے راہ نئیں سمجھ آؤندا پیا بئی اسیں جانا کیں دی اصل دے وچ، کیونکہ اگے جالی لگ گئی، فکس ہو گئی۔ پہلے جالی تھلوں اچی سی، تھلوں لنگھے ہوندے سی آرام سکون دے نال۔ تے ایمبر تے وی رائیڈ ہو گئی آ، پسینہ بڑا آیا ہویا وا، بس ہوئی آ ویسے وی سویر دی کم کر کر کے۔ تے آہ ماشاءاللہ پراپرلی نا لا دتیاں نالاں ساریاں، اوہ تک نالاں لگ گئیاں پوریاں۔ سو الحمدللہ کم واہوا سارے نبڑ گیا اج، پر بارش نے جو ایگزیکٹلی آپاں کم کرنا سی آپاں آہ چونے والا، تے ایس کر کے ایہہ کم اج نئیں ہو سکیا۔ بارش آ تے رات نوں فیر مینہ آ، تے مینوں ایہہ آ بئی نہ ای پوے یار، جے پوے تے ہلکا پھلکا جیہا، پانی نہ کھڑا ہووے، سویرے نہ پوے، کیونکہ سویرے دھپ رب کڈھے سوہنی بڑی۔ چلو تے ویسے تے دھپ چبھدی آ، گرمی بہت آ، لیکن آپاں نوں گرمی ای فی الحال دی گھڑی چاہیدی، کیونکہ کلی کرنی آ، رنگ کرنا وا سارا، سوہنا والا ڈیرا بناؤنا وا۔ سو اوہدے واسطے آپاں نوں موسم جیہڑا تھوڑا جیہا خوشگوار، تھوڑی جیہی دھپ چاہیدی اے۔ ایس کر کے رب سویرے کڈھے سوہنی بڑی دھپ تے سویرے آپاں کلی کریے تاکہ کم اگے ودھائیے۔ ایس توں بعد آپاں ہونا وا کھرلیاں ول، کھرلیاں توں بعد فیر اودھر کلی کرنی آ۔ مطلب کافی زیادہ پلان آ۔ اللہ ایس پلاناں دے اتے پورا اترن دی توفیق عطا فرماوے۔ تے ساریاں نے دعا ساڈے واسطے لازمی کرنی آ۔ تے تسیں ساڈی فیملی او، تہاڈی بہت زیادہ صلاحواں نال چلدے آں۔ جداں جداں تسیں کہندے او ایداں کر لو، آہ کر لو، اٹاں چک لو، فلاں چیز کر لو، ساڈی کوشش ہوندی کہ اسیں اوداں اوداں چلدے رہیے، کیونکہ مینوں پرسنلی سوہنا لگدا وا، آئیڈیاز ملدے آ تہاڈے کولوں، مینوں گلاں دی زیادہ سمجھ آؤندی آ۔ سو میں ہلے نواں نواں ولاگ بناؤن لگا، تہانوں وی پتہ وا 4-5 مہینے ہوئے آ۔ سو ہولی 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 سکھ سکھ کے بندہ ودھدا اگے۔ سو سکھی جاندے آں۔ انسان تے ویسے ساری زندگی وی سکھدا رہوے تے سکھ نئیں پاؤندا پورا۔ تے ایس کر کے آپاں کوشش کردے آں کہ جنا زیادہ، جنی چھیتی سکھ سکیے، مطلب تھوڑا تھوڑا کر کے۔ باقی اللہ رکھے خیر سکھ، ملدے آں صبح نویں ولاگ چ، نویں ویڈیو چ۔ آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں سانوں یاد لازمی رکھنا۔ ہن دیو اجازتاں، رب راکھا۔